قریشان جا کے میں شاہان شاہی درباران ڈٹھا پر زمانے چنگ دی مثالی نی لبھڑی جی میں محمد دے یاران ڈٹھا کمڑیوں میں بڑیاں بڑیاں کلمیاں والے ڈٹھن میں بڑیاں بڑیاں پگا والے ڈٹھن میں بڑیاں بڑیاں جاگیرہ والے ڈٹھن میں بڑیاں بڑیاں سرداریاں والے ڈٹھن میں بڑیاں بڑیاں چودراجہ والے ڈٹھن لیکن کہے اور واسق پھر قریشان جا کے میں شاہان دے شاہی درباران ڈٹھا پر زمانے چنگ دی مثالی نی لبھدی جویں میں محمد دے یاران ڈٹھا او کندروں کیویں دے یار کچھ سانوں بھی دس کیویں دے پہلی نہیں امام الانبیاء دے اور واسط بھی بیان کرتا ہو کمرے وضو کا تیرے گردے تے پج پج کے پکڑن وضو کا تیرے گردے تے نس نس کے پکڑن محبت نال مل دے رخ سارا تھی نٹھا واسق بھی کہندا ہوتے وضو دا چھٹا زمین تے نہیں ڈھان دے امام کائنات دے ہاتھ دے پانی دا قطرہ زمین تے نہیں گرن دے اور چھپ لیندے نے تے اپنے چہرے تے ملنا شروع کر دے آج انہاں دے بارے تے لوکاں تبصرے شروع کیتے نے جڑے کالی کملی والے دے یار نے وفادار نے امام کائنات دے جو جہاناں دے سردار دے بیلی نہیں امام الانبیاء دے کہنے لگا او کمڑیوں میں کردار ویکھیا دو جہاناں دے سردار دا میں مسجد نبی تریادر پڑھنے آ رہے ہو بڑی محبت کرتے ہیں آپس وچ او بڑا پیار میں کہ نہیں تو ڈر گیا ماما کہندا اچھا ڈر گیا کیڑی نہیں ہوندی او چکرو ہن ایں کریا ہے کنک میرے علاقے چ لین آنی ہو نا ہن جدوں کنک لین آنی ہوے تے محمد دی مہر لوا کے آنی جے صلی اللہ ایک گورنر سی سماما پڑے علاقے اللہ اکبر کبیرہ کہت سالیاں آلیاں کنک گھٹنی شروع ہو گئی ایک ٹائم نہیں پکے دوے دی فکر ہوئے پریشانی سماما نے کنک بند کر لی نے کہا میرا پیر محمد اجازت دے گا تے پھر کنک دے آگا لے لگا بولو پہن صلی اللہ علیہ وآلہ وسلم اکٹھے ہو کے آئے سماما کو سماما تیرا اپنا مذہب ساڑا اپنا مذہب تو سانو نہ چھیر اسی تینوں کچھ نہیں آدے اسی روڑا مکھائیے چل کنک دے پیسے بد کٹ لینے لے ساڑے بچے بھوکے مر رہے سماما کنک دے سماما کہندا نہیں نہیں کنک ملے گی تے محمد دیاں جتیاں جو ملے گی صلی اللہ علیہ وآلہ وسلم کالی کملی والے آکھن گے دو جہاناں دے سردار کہن گے پھر کنک ملے گی امام کائنات کہن گے پھر کنک ملے گی تے سماما جواب دیتا ہے باہر آ کے مشورے کرن لگ پے لیکن رب کیڑے نہ کہ مل جائیے او دے کول اسی ہجرت تے مجبور کیتا اسی پتھر مارے نے اسن جسم دے اوجھریاں سٹیاں نے اسی وطنوں میں وطن کرن والے اسی ظلموں پر بریت دا بازار گرم کرن والے اسی پریشانیاں در مبتلا کرن والے اسی سارے ہر معاملات میں ایک بولیا نے کیا کمڑے اور پن سوری کوئی نہیں تن سمجھی کوئی نہیں تسی سنیا گلو محمد خط لکھ دے گا صلی اللہ سوال جو کہ میں 2 منٹ بعد گل مکان کا میرے التباقی ہو رہی ہے سوال بھی اسے گل ہے کہ دشمن نو بھی چنگی امید ہوئے امام کائنات کو خط پہ دیا سونیا تیرے رشتہ دار تیرے بھتیجے تیرے دوترے پوترے تیرے خاندار نا سارا کتھے مر رہے ہیں تیرے گورنر پروید سماما نے کنک روک لیے امام الانبیاء نے خط پڑھیا چھم چھم مکھان ڈول رہیاں نے خط کنہ دا جنہ ظلم کیتے نے آج توڑی جنہ زیادتیاں کیتیاں نے آج توڑی امام الانبیاء نے واپس خط لکھیا سماما نو کی خط لکھیا حرم دے مجاور کول آخری گل لکھ حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پرو داد کے میرے نے ہائے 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 کتنی بڑھ کی محمد رسول صلی اللہ علیہ سکے رشتہ دار چھڑ دینے ایکو مسلک ایکو جماعت ایکو اسلام ایکو کلمہ تے دشمن یہ ساتھ کہ کہنے بھی ایک دور مار دیئے قتل کر دیئے چھڑیے نہیں لیکن امام الانبیاء نے کی تبلیغ کی تھی حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے بھاویں نے مشرق پرو داد کے میرے نے تے حرم دے گوانڈی ڈالے پوکنے کیرے نے ایڈا نے غصہ کرنا عادت سردار دی
سماما نے آکھیا جاؤ مکے والے ہو میرے پیر محمد دا ڈر آ گیا ہے جنہ دل کردے لے جاؤ پورے کھلے نے جنی لوڑے لے جاؤ سماما لو نہ ریٹ بھی کوئی پابندی ہے نہ کوئی معیار دی نہ مقدار دی پابندی اللہ کو دعا سنے سنا عمل دی توفیق عطا فرمائے اللہ زندہ رکھے اسلام کے موت ایمان شہادت دی وما علینا الا البلاغ المبین